ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وکان فضل اللہ علیک عظیما صدق اللہ العظیم ببرکت ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال درود پاک پڑھنا ہے تاکہ پتہ لگے تسی سارے حضور دے غلام ہو، کوئی آواز خاموش نہ رہے، بلند آواز نال الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ سجے کھبے ویکھ لیو، جڑا نہیں پڑھدا اس نوں بے شک عارق مارو تاکہ اس نوں پتہ لگے بھئی حضور دے غلامن تے گج وج کے پڑھو حضور تے درود، کدے تے کوئی بین نہیں، کوئی پابندی نہیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید الکونین، الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین۔ میری جماعت دے مقتدر علماء کرام، وارثان محراب و ممبر، یہ سارے علماء میرے سر دا تاج، سارے علماء میرے سر دا تاج۔ سالانہ مرکزی میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم اس دے زیر اہتمام میری مراد عزیزم حاجی عبد الندیم صاحب جڑے مرکزی میلاد کمیٹی دے صدر نے، انہاں دے زیر اہتمام بچیاں دی ریلی دا پروگرام ہوندا ہے۔ تساں حضرات نے جمعۃ المبارک دوسرا جمعہ پڑھیا ربیع الاول شریف دا، جمعہ پڑھن تو بعد تسی سارے حضرات محبت دے نال گلیاں دے اندر حضور تے درود پاک پڑھ دیاں تے لبیک یا رسول اللہ، لبیک تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت ایک اصول ہے، میرے رب کریم نے قانون بنا دیتا، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ جڑا دنیا تے ایک چنگا عمل کرے دا کل قیامت والے دن او بھی ویکھ لوے دا، جڑا برا عمل کرے دا او بھی کل قیامت والے دن ویکھ لوے دا۔ ذرہ ذرہ اے تسی جس ویلے سوج بھی جاندے ہو، بمبر بھی جاندے ہو، ریت تا ایک معمولی ذرہ ہے، میرے رب کریم نے ادھار نہیں رکھیا، اعلان فرمایا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اے گلی دے در و دیوار، گلی تے زمین تے جتنیاں ریت دے ذرات نے، اٹھاں جتنیاں نے، کل قیامت والے دن میرے تواڈے حق دے اندر گواہی دین دے۔ اے او عاشق رسول نے جنہاں نے بھونڈ دی گلیاں دے اندر مصطفیٰ کریم دے نعرے لگائے نے، حضور دا جلوس کڈیے، حضور دے میلاد دا جشن منائے۔ اللہ تیری بارگاہ دے اندر اے ذرات دی گواہی دین کے آکھن دے اللہ انہاں غلامان مصطفیٰ نو جنت دی بہار عطا کر۔ سبحان اللہ۔ وقتاً بڑا عجیب و غریب آ رہے، میں گلاں کرنیاں نے تواڈے مزاج دے مطابق۔ حاجی ندیم صاحب تواڈے مزاج دے مطابق ون پونی مخلوق ہے، ہن تے انجی رولا مک گیا۔ 14 اگست کا دن آیا ندیم صاحب، یوسف کیانی صاحب، 14 اگست کا دن آیا، تساں سارے مولویاں دے مکاناں دی چھت تے جھنڈا ویکھیا،
ਭਾਵੇਂ ਉਹ ਹਿਜ਼ਬੁਲ ਅੰਸਾਰ ਵਾਲੇ ਚਿੱਟਾ ਝੰਡਾ ਲਾਣ, ਮੌਲਵੀ ਫਜ਼ਲ ਰਹਿਮਾਨ ਹੋਰੀ ਚਿੱਟਾ ਲਾਣ, TLP ਵਾਲੇ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਝੰਡਾ ਲਾਣ, کہ اگر وہ پیپل پارٹی دے تیر دا نشان لا کے مکان دی چھت تے جھنڈا لائے، اگر وہ مسلم لیگ نون دا ہے تے اپنے مکان دی چھت تے شیر دا جھنڈا لائے، اگر کسے پارٹی دے نال او دا تعلق ہے تسی ویکھ کے آکھو دے ادا تعلق فلاں پارٹی دے نال ہے، پر سنیو تانوں مبارکباد ہے او تسی جس ویلے مکان دی چھت تے یا گنبد خضرا دا جھنڈا لایا ہے یا خانہ کعبہ دا جھنڈا لایا ہے یا لبیک یا رسول اللہ دا جھنڈا لایا ہے، ویکھن والا ویکھے گا اے مصطفیٰ کریم دا غلام، سبحان اللہ، اے حضور دا غلام ہے، اللہ کریم دے غلام ہو۔ میں آکھدا ہے او بندہ جدے دل وچ حضور دی محبت ہے او میرے نالو افضل ہے، اس واسطے کہ جس نے بولے آکھے سب سے اعلیٰ و اولا ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی، کام دیتا ہے دینے کو، منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی، بجھ گئی جس کی آگے سبھی مشعلیں، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، اسی تے مصطفیٰ کریم دے نام تے سب کچھ قربان کر دیا، زمین ہوئے گلی ہوئے آکھ دیا مصطفیٰ کریم دے نام تے لٹا دیو، پر ان گل وکھری ہو گئی ہے، ان کئی بیلی انج سوچن لگ پوندے نے، ذہن وچ رکھیو اے آکھ دے نے بھائی ای کم جڑا ہے کسی بیوہ دے واسطے پیسے دے دیندے تے او فائدہ سی، بیوہ دا نکاح ہو جاندہ، کسے کواری بچی دا نکاح ہو جاندہ، شادی ہو جاندی، لہذا اے میلاد تے خرچ کرن دی لوڑ کوئی نہیں۔ انہاں حضرات دی خدمت کے اندر عمر مقصودی میں گزارش کرن لگا، اگر او دی جیب کے اندر 1.5 لاکھ روپے دا موبائل ہے، کتنا موبائل ہے؟ ان کے جڑے تاجر ہیں انہوں نے کو 2.5 لاکھ تے 3 لاکھ روپے دا موبائل ہے، اے جڑے تواڈے خطیب حضرات نے انہوں نے 3000 روپے دا موبائل رکھی ہے، لیکن جڑے سٹینڈر والے لوگ نے انہوں نے 1.5 لاکھ دا موبائل ہوئے، 80,000 دا موبائل ہوئے، کدی مولوی دے سر تے جو بھی نہیں رینگی، او ساکھیا ہوئے او کسے بچی دے جہیز واسطے دے دئیے، لہذا موبائل لین دی لوڑ میرے نال متفق ہو دے یا نہیں؟ عبد رشید خان میرے نال متفق ہو دے یا نہیں؟ اور اگے ٹر پوندے ہاں جے تسی گھر نواں بنایا ہے، 2 منزلی کوٹھی بنا لئیے، تواڈا دل کیتا ہے میں اس کے اندر بہترین قسم دا صوفہ لے کے آواں، اور جس ویلے چنیوٹی فرنیچر دی دکان تے ٹر جائے، گجرات دی سرزمین تے ٹر جائے، وہ آکھدا ہے جڑا سٹینڈرڈ دا صوفہ ہے او میں لے کے آنا ہے، او باویں 5 لاکھ دا ہوئے، اوتھے مولوی رن یاد نہیں آیا بھائی اتھے بچی دا جہیز بن جائے، کسے نہیں سوچا کہ جے گھر وچ انہاں دا دل کرے بھائی اسی کارپٹ بچھانا ہے تے بہترین ٹاپ کلاس دی بھاویں لاہور ہوئے، ملتان ہوئے، کراچی ہوئے، او دا دل کردہ ہے میرے ویڑے وچ او کارپٹ ہوئے جیڑا برادری دے کسے گھر وچ نہیں، بھاویں 20 لاکھ دا آ جائے، اتھے یاد کوئی نہیں مخدومی صاحب بھائی اسی اے بچی دے واسطے جہیز بنا لئیے، یہ ساریاں چیزاں سوچیا کرو کہ ہن تواڈے عشق دی گل کر جاؤں تاکہ تانوں پتہ لگے کہ موبائل میں تے تساں استعمال کیتا، فرنیچر میں تے تساں استعمال کیتا، کارپٹ میں تے تساں استعمال کیتا، او خانہ کعبہ دی طرف میں تے تسی ٹر جاندیاں، او خانہ کعبے دا غلاف میں بھی ویکھدا،
تسی بھی ویکھ دیو اگر حکومت سعودیہ دے کولو سوال کیتا جائے ارے خانہ کعبہ دا خلاف تساں تیار کیتا ہے اس تے سونا لگایا ہے ادی مالیت کتنی ہے جواب دین دے 85 کروڑ روپیہ کتنا پیر جی کتنا 85 کروڑ روپیہ ارے 85 کروڑ نال تے کتیاں بچیاں دی شادی ہو جاندی ہے او حکومت سعودیہ کول پوچھو خانے کعبے دا خلاف پورا سال بناندے پئے او 85 کروڑ یا 1 ارب یا 2 ارب روپیہ خرچ کر دیو اس کا کی مقام ہے انہاں آکھیا تینوں پتہ نہیں اے تعظیم خانہ کعبہ دی اے تعظیم بیت اللہ دی اے تعظیم اللہ دے گھر دی رب کو سوال کیتا مالک تے تعظیم بیت اللہ دی کردے پہلے تے قرآن نے اعلان کیتا قد نرا تقلبا وجہ کا فی السماء محبوب خانہ کعبہ دے اندر نہیں او تھی اس جگہ تے نماز پڑھ دے پہلے جڑے ذو قبلتین نے جتھے 2 قبلے موجود نے نماز نیتی او کعبے دی طرف رخ نہیں مسجد اقصی دی طرف رخ ہے جس ویلے سلام پھیریا آپ کا رخ خانہ کعبہ دی طرف ہے ابو بکر صدیق نو ویکھیا عمر فاروق نو ویکھیا عثمان غنی نو ویکھیا مولا علی نو ویکھیا سعد نو ویکھیا سعید نو ویکھیا طلحہ نو ویکھیا زبیر نو ویکھیا ابو عبیدہ بن جراح نو ویکھیا حضرت بلال نو ویکھیا حضرت خبیب نو ویکھیا سلمان فارسی نو ویکھیا انہاں آکھیا ارے تسی سلام پھیریا ہن تہاڈا منہ کعبے دی طرف ہے انہاں سارے عاشقاں نے جواب دیتا جے مدینے والا رخ بیت المقدس کی طرف کرے وہی ساڈا کعبہ ہے جے مصطفیٰ کریم خانہ کعبہ کی طرف رخ کرے وہی ساڈا خانہ کعبہ ہے رب نے اعلان کیتا قد نرا تقلبا وجہ کا فی السماء علماء موجود ہیں اگر حالت نماز کے اندر کوئی بندہ آسمان دی طرف نگاہ اٹھائے پھر جھکا لے سجے ویکھے نماز ٹوٹ گئی آسمان دی طرف اٹھائے نماز ٹوٹ گئی پر آمنہ دے لال جدہ میں تے تسی میلاد منا رہے ہیں اس جگہ تے میلاد منا رہے ہیں اس چوک تے میلاد منا رہے ہیں ٹینکی دے کول میلاد منا رہے ہیں اللہ دا نبی چہرہ آسمان دی طرف اٹھائے پھر جھکا لے پھر اٹھائے پھر جھکا لے پھر جھکا اٹھا لے پھر جھکا لے رب کریم نے جبریل نو بھیجیا اور میرے جبریل جا میرا محبوب بار بار چہرہ اٹھا رہے ہے اور اعلیٰ حضرت فاضل بریلوی نے تے گل ہی مکا دیتی آپ نے اعلان کیتا خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد رب نے فرمایا سونیا جدے منہ تو کر لے ہو دے کعبہ میں اس نبی دے میلاد منا رہے ہیں جس نبی نو رب نے سر دے والا تو لے کے پیران دے ناخنا تک سراپا موجزہ بنا دیتا کچھ جسم دے نال چیزاں ہوندیاں نے کہ جسم نال اٹیچ رہن او دی ویلیو ہے جسم تو الگ ہو جان او دی ویلیو ختم فار ایگزامپل مثال دے طور سے تساں گلفا رکھیاں نے پٹے رکھے نے باربر دی دکان تے گئے حجام دی دکان تے گئے نائی دی دکان تے گئے آکھیا میرے سر تے مشین پھیر دے اس طرح پھیر دے او وال تے تیرے بڑے خوبصورت نے لیکن نائی نے مشین پھیری اس طرح پھیریا او سارے وال ڈگ کے زمین تے آئے کدی مولوی اور آنکھیا نہیں او میں تینوں زیتون دا تیل آیا ہے میں تے سریوں دا تیل آیا ہے لہذا انہوں شاپر وچ بند کر کے دے دے آکھدہ نہیں کوئی نہیں آکھدہ جس مصطفیٰ دا تسی میلاد منا رہے حضور جس ویلے حجامت کران صحابہ کرام ہاتھ تھلے رکھن ہاتھ تھلے رکھن کہ حضور دے وال مبارک زمین تے نہ ڈگن
پھر مرنا پوے دا او ذات دی کون کرلی شتیرا نو جپا جس مصطفیٰ کریم دے صحابہ نے حضور دے سر دے وال ڈگن نہیں دیتے. اللہ دے نبی نے فرمایا ان الملائکۃ یجتمعون علی شعری. اللہ دے نبی نے فرمایا کہ رب کریم دے فرشتے میرے والا تے اکٹھے ہوندے نے فیصلون علیہ میرے تے درود پڑھ دے میرے تے تے نبی دے وال ہون او دے تے فرشتے اکٹھے ہون تے درود پڑھن تے مولوی لان دے وال ہون او دے تے مچھر بوے اس تے مکھی بوے تے پھر مننا پوے دا او جس جسم دے نال مصطفیٰ کریم دے والاں دی نسبت ہو گئی او وال بھی بڑے مبارک ہو گئے. ناخن ہر ہفتے کٹ دے ہو جمعے والے دن کٹ دے ہو سنت جمعے والے دن کٹنا لیکن کدی تسا اے نہیں آکھیا کہ سارے ناخن سنبھال کے رکھو اوکھے ویلے کم آ جان. جتھے ایک میں مسئلے دی گل کر جاں دے وال عورتاں جس لے سر تو اتار دیاں نے عورتاں دے وال دی قدر کرنی ہے. ہن تہاڈی گلی وچ اوندے نے 10,000 روپے کلو وال گھیندے نے عورتاں دے نال آکھدے نے کنگے دے ٹوٹے وال کوئی چھٹاکی دے دے پا دے دے ادھ پا دے دے کلو دے دے لیکن یہ یاد رکھو عورت دے وال ویچ کے پیسے وصول کرنا ایک گناہ ہے. عورت دے وال اکٹھے کرو قبرستان دے کونے میں جا کے دفن کر دیو کیونکہ عورت سر تو لے کے پیروں تک حجاب بچے. ناخن میں تے تساں کدی سنبھالے نہیں پر حضور دے ناخن صحابہ کرام نے برکت واسطے کو پھر حضور دا لعاب دہن ہے. میں تے تسی شنواری ہوٹل تو کھانا کھاویے میں تے تسی پی سی ہوٹل تو کھانا کھاویے میں تے تسی سرینا ہوٹل تو کھانا کھاویے میں تے تسی انٹر کانٹیننٹل ہوٹل تو کھانا کھاویے اعلیٰ تو اعلیٰ قسم دا کھانا استعمال کرو لیکن جس دا میدا خراب ہوئے اگر وہ تواڈے نال گفتگو کرے او دے میدے چو بدبو آوے دی تسی آکھو دے منہ پرا کر لے تیرے میدے چو بدبو آوندی پئی ہے. لیکن میرے دوستو بزرگو میں تے تسی ہر چیز استعمال کر دیاں لیکن جس ویلے لعاب نکلے اس لعاب دی ویلیو کوئی نہیں اس لعاب دی ویلیو کوئی نہیں. تسی مثال سمجھ لے ہو ڈی ایچ کیو تے ٹر جاؤ ٹی ایچ کیو تے ٹر جاؤ مستجاب حیدر دے کو کلینک تے ٹر جاؤ کسی اور دے کلینک تے ٹر جاؤ تے تسی ویکھو دے اوتھے لکھے ڈو ناٹ سپٹ ہیئر یہاں پر تھوکنا منع ہے. کوئی ڈاکٹر کو پوچھے میڈیکل سپیشلسٹ کو پوچھے کہ تو جلی حروف کے نال لکھ دیتا ہے ڈو ناٹ سپٹ ہیئر یہاں پر تھوکنا منع ہے. ڈاکٹر آکھے دا کملیا تنو پتہ نہیں میرے تیرے تھک وچ بیماری ہے میرے تیرے تھک وچ ڈینگی ہے میرے تیرے تھک وچ ملیریا ہے پر مصطفیٰ کریم دے لعاب دے اندر شفائی شفا ہے. سبحان اللہ. میں تے تسی دوستاں دے جھرمٹ وچ پروگرام بنائیے دوست باہر آئے بونا لیا دیں چلو باہر آئے انہوں کسی ہوٹل تے لے جائیے اسے کھانا کھائیے انہی پیمنٹ او کرے گا لیکن قربان جائیے میں تواڈے جلد کی طرف نظر ویکھدا پیا تسی سارے حضرات متوجہ ہو تانوں پتہ ہے اے حضور دی محفل ہے اے حضور دا میلاد ہے